بہادر شاہ ظفر نو جدو انگریزاں گرفتار کیتا تے جڑیاں گالاں انہاں کڈیاں نا گرفتاری دے تو بڈھے سن، آپ دی اتنی داڑھی تے ضعیف سن تے انگریزاں گرفتاری دے دوران جڑیاں گالاں کڈیاں وہ بھی تاریخ وچ موجود ہیں۔ او ہڈسن جڑا سی نا انگریز، او جدو آپ دے پٹاں تے ہاتھ مار رہے سی تے او بھی منظر زمین آسمان نے ویکھیا۔ جدو ساڈی واری آئی اسی کی کیتا تے جدو تہاڈی واری آئی تے تسی ساڈے بڈھے بزرگ نو بھی کیتا، یعنی انہوں نے گالاں کڈدے سی تے نالے انہوں لیا رہے سن جمائیوں دے مقبرے چ آپ پناہ لئی ہوئی سی تو گرفتار ہو گئے بہادر شاہ ظفر نو۔ پھر بہادر شاہ ظفر نو گرفتار کر کے رنگون بھیج دیتا، جلا وطن کر دیتا تے 500 روپے پینشن دیندے سن انگریز۔ اتنی وڈی اتنے سخیاں جنہاں دیاں گلاں تسی کرنے ہو۔ بہادر شاہ ظفر اتھے جا کے انہاں دی نوح کہندی بھائی انہاں کو قلم دے پیسے نہیں سن ہوندے کاغذ دے، ناخنا نال دیوار اُتے ہی اپنے شعر لکھ دے رہے۔ کتنا بد نصیب ہے ظفر کے 2 گز زمین بھی نہ ملی دفن کے لیے کوئے یار میں، ہے نا؟ تسی آج گلاں کرتے ہو انگریزاں دیاں۔ بہادر شاہ ظفر رحمت اللہ تعالی علیہ ونور اللہ مرکدہ، جدوں آپ دے 2 پتر تے پوتے مرزا مغل تے مرزا خضر تے ابو بکر انہاں دا پوترا، وہ بھی ہمایوں مقبرے بیٹھے سن چھپ کے، ظاہر غدر انہوں نے مچا دیتا، قتل و غارت شروع ہو گئی۔ اور قتل و غارت اتنی دہلی وچ ہوئی، اے علامہ اختر شاہ جہان پوری لکھیا 1857 کی کہانی، اور علامہ عبدالحکیم برطانوی مظالم کی کہانی، علامہ عبدالحکیم اختر شاہ جہان پوری کی زبانی، یہ وچ بھی نہ لکھیا تے اے وچ او تصویراں بھی موجود ہیں کہ ساڈے بزرگاں نو اے داڑیاں منڈ کے تے کولوਆਂ نال بدے ہوئے سی کالے پانی، بیل دی جگہ کولو وار رہے سن۔ اے اس تصویراں جڑیاں کوڑے مارے جا رہے سن۔ یہ ساریاں گلاں ساڈے کول موجود ہیں، یہ نہیں کہ اسی بغیر دلیل تو گل کرنے۔ قوم چونکہ تحقیق کی بازی ہو تو شرکت نہیں کرتی۔ پنجابی تو ویسے ہی روزانہ لائبریری کتنے لوگ جاندے ہیں، بشک جا کے حساب لو 100 بندہ بھی کسی لائبریری کتاب پڑھن نہیں جاندا ہوں۔ انہاں نو جناب ہریسے دیاں دکاناں کھول دیو، ہاں فوڈ سٹریٹاں لاہوریاں نو کھول دیو، ادھی راتی بھی جاؤ تو 2 ہاتھاں نال لگے ہوندے، اور انہوں نے مٹھائیاں کھواؤ تو جناب بریانیاں کھاؤ۔ انہاں کتابیں پڑھنیاں اسی گل کریے جی اسی تے نہیں سنیا، تو نہیں سنیا تو کتاب خرید، پھر راتی ارک ریزی کر، پھر پڑھ جی۔ راتی فلماں ویکھن والا بندہ تو کی پتہ ہے کہ اے وچ کی لکھیا ہویا، اے وچ کی لکھیا قیامت۔ او اے میو ہسپتال والا جڑا سی نا وائے سرائے لارڈ میو، اے سی او تے اس مجاہد نے انہوں قتل کیتا سی کالے پانی، او دے نام تے ہسپتال بڑے ہویا، نام شیر علی خان مجاہد۔ اے جڑے سب